اس اعلان دے مطابق اج دے خطبہ جمعۃ المبارک دا عنوان اور موضوع ہے نماز دے اندر ہاتھ بننے نے کہ چھڈنے نے تے بننے نے تے کتھے بننے نے، یعنی نماز میں ہاتھ باندھنا اور پھر کیسے۔ یہ بھی فرمائشی موضوع سی۔ تواڈے وچوں کسی بھائی نے دو موضوعات بیان کرن دا کیا سی۔ ایک موضوع پچھلے جمعے بیان ہو چکیا ہے، سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا دی سیرت اور انہاں دی وفات۔ اج نماز دی اندر ہاتھ بنن دا میں انشاءاللہ اس موضوع نو آپ دے سامنے اپنی علمی بساط دے مطابق بیان کرن دی کوشش کرانگا۔ اس سلسلے دے اندر سورہ الاحزاب دی غالباً 21 نمبر آیت ہے جو میں آپ دے سامنے تلاوت کی تھی کہ اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم دی زندگی ساڈے واسطے نمونہ ہے۔ عبادت کرنی ہے اللہ دی تے مرضی چلنی ہے محمد الرسول اللہ دی، یعنی سنت آپ دی، طریقہ آپ دا۔ آپ ساڈے واسطے محترم بھی نے، رسول بھی نے، پیغمبر بھی نے، اسوہ حسنہ بھی نے، اللہ دے نمائندے بھی نے، اللہ سبحانہ و تعالی دے برگزیدہ نے۔ اللہ نے قرآن مجید دے اندر اپنی اطاعت دے نال نبی دی اطاعت دا بار بار حکم ارشاد فرمایا ہے۔ وَأَطِيعُوا اللَّهَ وَأَطِيعُوا الرَّسُولَ وَأَطِيعُوا اللَّهَ وَأَطِيعُوا الرَّسُولَ یا ایھا الذین آمنوا اطیعوا اللہ ورسولہ۔ ایمان والو اللہ رسول دی اطاعت کرو، اے ایمان والو اللہ دی اطاعت کرو، دے رسول دی اطاعت کرو۔ یا ایھا الذین آمنوا اطیعوا اللہ واطیعوا الرسول ولا تبطلوا اعمالکم۔ ایمان والو اللہ دی اطاعت کرو، دے رسول صلی اللہ علیہ وسلم دی اطاعت کرو، اپنے عملانو خرابی نہ کر لینا، بربادی نہ کر لینا۔ نبی دی اطاعت تو ہٹو گے تو تواڈے عمل برباد کر دیتے جان گے۔ ولا تبطلوا اعمالکم، اپنے اعمال نو برباد ہون تو بچانا جے تو محمد کریم صلی اللہ علیہ وسلم دی زندگی نو نمونہ بنا لو۔ اور قرآن مجید 18ویں پارے دی سورہ نور دے اندر ارشاد فرمایا وَأَقِيمُوا الصَّلَاةَ وَآتُوا الزَّكَاةَ وَأَطِيعُوا الرَّسُولَ لَعَلَّكُمْ تُرْحَمُونَ۔ ایمان والو نماز قائم کرو، نماز قائم کرو، زکوٰۃ ادا کرو اور میرے رسول دی اطاعت کرو۔ گویا نماز دا ذکر کر کے، زکوٰۃ دا ذکر کر کے، دینی احکام دا ذکر کر کے اللہ نے نال کیا اطیعوا الرسول، میرے رسول دی اطاعت کرو۔ یعنی نماز ویسے پڑھو جیسے نبی نے پڑھی ہے، صحابہ نے دیکھی اور محدثین نے انہوں نے نقل کیتا، بیان کیتا۔ صحابہ دا بیان ساڈے واسطے معتبر ہے، صحیح حدیث دی روشنی دے اندر دیکھنا ضروری ہے کہ صحابہ نے کی بیان کیتا ہے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نماز دے اندر قیام چا ہاتھ کتھے رکھ دے، رکوع دے اندر ہاتھ کس طرح رکھ دے، سجدے دے اندر کس طرح حالت اختیار فرما دے، تشہد دی حالت کیا ہوندی، ایک ایک چیز احادیث دے اندر A to Z بیان ہو چکی ہے۔ لہذا وَأَقِيمُوا الصَّلَاةَ وَآتُوا الزَّكَاةَ، نماز قائم کرو، زکوٰۃ بھی دیو، وَأَطِيعُوا الرَّسُولَ، لیکن نبی دی اطاعت کردے ہوئے دیو، نبی دے طریقے نو اپنا کے دیو، لَعَلَّكُمْ تُرْحَمُونَ، تاکہ تواڈے واسطے اللہ دی رحمت دے دروازے کھل سکن۔ پتہ چلیا کامیابی ہے تو اللہ رسول دی اطاعت دی اندر، اگر جنت ہے تو اللہ رسول دی اطاعت دی اندر، اگر فوز و فلاح ہے تو اللہ رسول دی اطاعت دی اندر، اگر اللہ تعالیٰ دی رحمت دا حصول ہے تو بھی اللہ رسول دی اطاعت دی اندر، اگر کسی نے دنیا آخرت دیاں کامیابیاں حاصل کرنی ہے تو بھی اللہ رسول دی اطاعت ہی ایک واحد راستہ ہے۔ انہوں اپناؤ گے، نبی پاک نمونہ نے، اللہ نے حکم دیتے، نبی پاک نو حکم دیتا، اللہ دے سونے نبی نے کر کے دکھایا۔ اور صحیح البخاری دے اندر 5 مرتبہ حدیث موجود ہے جناب وائل بن حجر رضی اللہ عنہ دے کولوں کہ اللہ دے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا 600
631 نمبر دے اوپر یہ پہلی مرتبہ آئی ہے، حدیث نمبر 631، فرمایا صلو کما رأیتمونی اصلی، اے میرے صحابہ نماز اس طرح تسی پڑھنی ہے جس طرح مینوں پڑھ دیا تسی دیکھ رہے جی، اور خوب دیکھو، اچھی طرح دیکھو۔ فرمایا سیانے سیانے لوگ پہلی صف دے اندر میرے قریب آیا کرن، او دے بعد دوسرے لوگ پیچھے کھڑے ہویا کرن، بچے وغیرہ انہوں نے لاسٹ دے اتے کھڑے کریا تاکہ سیانے لوگ میری نماز نو اچھی طرح دیکھ لین اور انہوں اختیار کر لین، پھر اگے سکھان، لوگاں نو سمجھان، لوگاں نو بتلان اور سنت دے مطابق نماز پڑھن تے پڑھان۔ صلو کما رأیتمونی اصلی، نماز ویسے پڑھنی ہے جس طرح مینوں پڑھ دے نو تسی دیکھ رہے جے۔ دیکھو بھائیو، صحابہ نے دیکھیا، انہوں نے اپنے شاگرداں نو دسیا، انہوں نے اپنے شاگرداں نو دسیا، صحابہ کرام، پھر تابعین، پھر تبع تابعین آئے، پھر محدثین کرام انہوں دے اندر آئے، تبع تابعین، تابعین تو محدثین کرام پیدا ہوئے، انہوں دی شاگردی اختیار کیتی، لمبے لمبے سفر کیتے، چھوٹی چھوٹی حدیث دی خاطر، مہینے دا سفر، سیدنا جابر بن عبداللہ صحابی رسول ہون دے باوجود ایک حدیث دی خاطر، طلب علم دی فضیلت، ملک شام دے اندر گئے، سیدنا انیس رضی اللہ تعالی عنہ دے کول تے جا کے صرف ایک حدیث لئی ایک مہینے دا سفر کیتا، سپیشلی گھوڑا خریدیا اور حدیث لے کے واپس پلٹے۔ اس طرح انہوں نے محنتاں کیتیاں کہ اللہ دے نبی دا اسوہ کی ہے، جن نے ڈائریکٹ سنیا یا جن نے ڈائریکٹ دیکھیا او دے کولوں میں سن لواں تاکہ میری سند بھی عالی ہو جائے۔ ایک ہوندا ہے شاگرد، شاگرد دا مرتبہ زیادہ ہے، جی میں نبی پاک دے شاگرد نے صحابہ بھائیو انہاں دا مرتبہ زیادہ ہے، صحابہ دی شان نو کوئی بھی نہیں پہنچ سکدا، صحابہ دے شاگرد نے تابعین، انہاں دا مرتبہ باقی امت دے نالوں زیادہ ہے، صحابہ تو تھلے تے ساری امت دے نالوں اتے، تابعین دا مرتبہ ہے، کیونکہ اللہ دے پاک رسول نے فرمایا خیر القرون قرنی، بہترین زمانہ میرا زمانہ ہے، ثم الذین یلونہم، پھر بہترین وہ لوگ نے جڑے میرے بعد ہوں گے، یعنی یہ صحابہ رضوان اللہ علیہم اجمعین، ثم الذین یلونہم، پھر جڑے صحابہ دے بعد آن گے یعنی تابعین، وہ بہترین لوگ ہوں گے۔ باقی امت دے نالوں اے درجہ بدرجہ شانہ نے اگر انہوں مزید پھیلایا جائے تو سمجھ دے اندر آؤں ہے کہ بہت سارے صحابہ انہاں دے وچوں بھی درجات دیاں اللہ نے تفاوت رکھے ہیں، مراتب رکھے نے، جس طرح دیگر صحابہ نے احد والیاں دی شان زیادہ ہے، احد والیاں دے نالوں بدر والیاں دی شان زیادہ ہے، بدر والیاں دے وچوں جناب تسی کہہ سکتے جی عشرہ مبشرہ دی شان زیادہ ہے، عشرہ مبشرہ دے وچوں کہہ سکتے جی 4 صحابہ دی شان بڑی ہے، 4 صحابہ دے وچوں 2 صحابہ دا مقام بڑا ہے، 2 صحابہ دے وچوں ابو بکر صدیق دا سب تو اونچا مقام نبی پاک صلی اللہ علیہ وسلم دے بعد ہے۔ تو ایک مراتب نے، درجات نے اللہ نے عطا فرمائے اور احادیث کے اندر دی نصوص موجود نے، صرف میرے یا کسی دے کہن تک محدود نہیں۔ بھائیو آئیے میں عرض کراں کہ ان صحابہ نے رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی نماز کیسے نوٹ کی تھی، کیسے محفوظ کی تھی۔ تو اج دا موضوع میں پھر دوہرا دیا ہے کہ ہاتھ بننے نے نماز دے اندر کس طرح بننے۔ جناب صحیح البخاری کتاب الاذان پہلی حدیث آپ دے سامنے 698 نمبر دے اتے جناب ابو حازم بیان کردے نے، ان ابی حازم، ابو حازم تابعی نے، انہاں دا نام سلمہ بن دینار ہے، اے بیان فرماندے نے ان سہل بن سعد الساعدی رضی اللہ تعالی عنہ، جناب سہل بن سعد ساعدی رضی اللہ تعالی عنہ بیان کرنے والے صحابی رسول نے، انہوں نے اپنے استاد تابعین صحابی کو لو سنیا، صحابی نے نبی پاک دا نقشہ بیان کیتا، کہنے لگے نے کان الناس یؤمرون ان یضع الرجل یدہ الیمنی علی ذراعہ الیسری فی الصلاۃ۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی زندگی دی اندر سانو لوگاں نو حکم دتا جاندا سی، حکم دتا جاندا سی، کان الناس یؤمرون،
تے صحابہ نو حکم دین والا کون ہو سکتا ہے؟ کون ہو سکتا ہے؟ اللہ دے رسول. اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم دے سوا کون دین دے معاملے دے اندر حکم دے سکتا کسے عمل دا؟ کان الناس یؤمرون ان یضع الرجل یدہ الجمنہ علی ذراعہ الیسری فی الصلاۃ. سانو حکم دیتا جاندا سی کہ سجا ہاتھ کھبے ہاتھ دی کلائی دے اوپر رکھو نماز دے اندر. سجا ہاتھ کھبے ہاتھ دی کلائی دے اوپر رکھو. کلائی اے گٹ تو لے کے کونی دے درمیانہ حصہ ہے, اینو کہندے نے کلائی. اے گٹ اے کلائی گٹ دا فاصلہ جڑا تقریباً کم و بیش. اور نماز پڑھن واسطے وضو ضروری ہے, صحیح ہے. توجہ میرے وال پوری رکھنا تاکہ تھوڑے ٹائم دے اندر میں زیادہ آپ کو باتاں کوئی دس سکاں. وضو دے اندر اللہ تے رسول صلی اللہ علیہ وسلم نے, اللہ نے رسول پاک نے ایتھوں لے کے ہاتھ نو کونی سمیت کونی تک دھلایا ہے. پہلے سجا ہاتھ پھر کھبا ہاتھ ہے کونی تک, چونکہ اینا استعمال ہونا ہے. تسی غور کرنا کدے کلے بیٹھ کے وضو دے اندر جیڑے اعضاء استعمال ہونے نے وہ دھلائے نے, جیڑے اعضاء استعمال نہیں ہونے وضو دے اندر انہاں نو دھون دا حکم نہیں دیتا. موڈیاں دا کوئی نماز دے اندر کردار نہیں دھوتے. پیٹ سینے دا کوئی کردار نہیں دھوتا. گوڈے پنڈلیاں دا کوئی کردار نہیں دھوتا. ٹخنیاں تک پیراں دا کردار سی, انہاں نے سدھا بھی کھلونا سی, انہاں ٹیڑھا ہو کے بھی اگر تشہد دے اندر حضرات بیٹھے ہو تسی غور فرماؤ یہ ٹخنے تک لگدا تھلے. اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم نے فرمایا 5 اعضاء دے اتے یا 7 اعضاء دے اتے مینوں سجدہ کرن دا حکم دیتا ہے. 2 پیر, 2 گوڈے, 2 ہاتھ, اے پیشانی, اے 5 نے. اینو 5 کلیان کہندے نے, 7 دا لفظ حذف کر دینا معذرت دینا. اے 5 کلیان نے. فرمایا قیامت دے دن میں اپنی امت نو پہچانا گا سیانا گا 5 کلیان تو. میری امت دے اے وضو دے اعضاء چمک دے ہون گے. سبحان اللہ. وضو دے اعضاء میری امت دے چمک دے ہون گے. پیر بھی, ہاتھ بھی, چہرہ بھی اے چمک رہا ہوئے گا. میں دور پہچان لگا یہ میری امت ہے, یہ محمدی نے صلی اللہ علیہ وسلم. اس واسطے فرمایا اسبغ الوضو, وضو اچھی طرح کریا کرو. یہ دی چمک جنہ تسی اچھی طرح وضو کرو گے نا اونی یہ دی چمک تیز ہوئے گی. اونی جنہ کپڑا دھوو گے جی میں چمک دا ہے اس طرح ہی یہ بھی چمکن گی. تو جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم حکم دیتا جاندہ سجا ہاتھ کھبے ہاتھ دی کلائی دے اتے رکھو. میں ذرا اتنے تھوڑا زور دے رہا جناب دی توجہ دے واسطے. دیکھو ہاتھ بنن دا نماز سے طریقہ, اپنے دائیں ہتھیلی گٹ دے اتے رکھ لو, ٹھیک ہے. ادھا ہاتھ تے آوے, ادھا ہاتھ گٹ دے اتے کلائی تے آوے, یہ بھی ٹھیک ہے. اے بھی کلائی ہے. اس کونی تک تسی ہاتھ بن سکتے جی. میرے وال توجہ, اگر اللہ تعالیٰ توفیق دے ایتھوں تک جا سکتے, اس تو اگے نہیں جا سکتے. اس طرح نہیں کرنا, کونی تو اگے کراس نہیں کرنا, انج ہاتھ نہیں بننے. ایتھوں تک اینا ہی تو لایا, اینا ہی استعمال کیتا ہے. تے حدیث دے کی الفاظ سن, سجا ہاتھ کھبے ہاتھ دی کلائی دے اتے بنیا. کلائی اے ساری کلائی. اگر کلائی دے اتے بنو, ذرا کرو ہاں تجربہ, بنو ہن نافتو تھلے نو لیاؤ, آؤں ہے بس زیادہ سینے تو تھلے آئے گا. اے پوری کلائی تک لے کے جاؤ تے نافتو تھلے ہاتھ آ ہی نہیں سکدے, فطرت ہی نہیں, بے بس ہے بندہ. خاص طور تے اللہ نے جسامت بنائی ہے, کوئی دبلا ہے, کوئی پتلا ہے, کوئی موٹا ہے, کوئی پیٹ بڑے والا ہے. بڑے پیٹ والا لیا کے بکھائی, وہ دا ایڈا ٹیڈ ہوے تے کلائی دے اتے ہاتھ رکھے تے تھلے لیا کے دکھائی کہ ناف تو نیچے آ ہی نہیں سکتا. اللہ نے بندے دی فطرت بنائی ہے اور اے ہوئی حکم دیتا جاندہ سی. آئیے اے حدیث حکمن مرفوع ہے. 2 نمبر حدیث, دوسری حدیث عن وائل بن حجر رضی اللہ تعالی عنہ
سیدنا وائل بن حجر بیان کر دینے یہ صحیح ابن خزیمہ دے اندر حدیث موجود ہے. امام ابن خزیمہ رحمت اللہ تعالی علیہ امام بخاری دے بھی استاد نے, انہوں نے کتاب لکھی صحیح ابن خزیمہ 3 جلداں دے اندر ہے. او دے مقدمے دے اندر شروع چ لکھ دینے کہ میں یہ حدیث دا ذخیرہ جمع کر رہا ہوں, اے دے اندر میں ایک بھی ضعیف حدیث نہیں لیانی, اے دے اندر میں حسن یا صحیح سب تو اعلیٰ درجہ ہے, او دے بعد حسن درجہ ہے. فرماندے نے حسن تو تھلے یا ضعیف حدیث کہہ لو میں نہیں یہ دے اندر بیان کرانگا, اے محدث کبیر نے, فقہ نے, متقن نے, حافظ حدیث نے, محدثین دے استاد نے, انہوں نے بیان پہلے کرتا. اپنی کتاب دے اندر یہ حدیث لے آندے نے. حدیث نمبر 2 جڑی میں ترتیب پیش کر رہا, وائل بن حجر رضی اللہ عنہ دے کولو یہ حدیث بیان کر دینے. اے وائل بن حجر ہی نے جڑے نبی اکرم صلی اللہ علیہ وسلم دے پاس دور دراز تو کچھ لوگاں دے اندر اپنے ساتھیاں ایک وفدی صورت دے اندر آئے, مدینہ رسول دے اندر مسلمان ہو گئے, 20 دن آپ دے کول رہے, آپ دی نماز نوٹ کیتی, انہوں ہی جس ویلے الوداع کیتا اللہ دے پاک رسول صلی اللہ علیہ وسلم نے انہوں ہی فرمایا سی دیکھو بھائی صلو کما رأیتمونی اصلی, جس طرح مینوں نماز پڑھ دیا دیکھ لیا جے اس طرح نماز تسی پڑھنی ہے. صلو امر دا سیغہ ہے, امر وجوب دے واسطے ہوندا ہے. اے وائل بن حجر حدیث بیان کر دینے کہندے نے صلیت مع رسول اللہ صلی اللہ علیہ وسلم, میں اللہ دے پاک رسول دے نال نماز ادا کیتی. سبحان اللہ, کنے خوش قسمت سن, امام پیغمبر کائنات سن, مقتدی صحابہ سن رضوان اللہ علیہ مجمعین, استاد محمد کریم سن, شاگرد محمد کریم صلی اللہ علیہ وسلم دے صحابہ سن. کہندے نے صلیت مع رسول اللہ صلی اللہ علیہ وسلم فوضع یدہ الیمنی علی یدہ الیسری علی صدرہ, میں اپنے پیغمبر پیر و مرشد استاد گرامی محمد کریم نو دیکھیا صلی اللہ علیہ وسلم, آپ نے اپنا دایاں ہاتھ بائیں ہاتھ دے اتے رکھیا اور انہوں علی صدرہ سینے دے اتے بنیا. صدر کہندے نے اگلے حصے نو, سینے نو. اے صدر جڑا نا, صدر پاکستان ہوئے یا صدر کسی مسجد دا ہوئے, انہوں بھی صدر اس تو کہندے وہ اگے ہوندہ ہے. سینے دے اوپر بنیا علی صدری ہی دے سپیشل لفظ نے, اور حدیث صحیح ہے. ابن خزیمہ دی پہلی جلد دی اندر 243 نمبر تے حدیث موجود ہے, اور بہت سارے محدثین کرام نے انہوں صحیح تسلیم کیتا ہے. تیسری حدیث سینے تے ہتھ بنن دی پہلی حدیث سنی آپ حضرات نے, سیدنا سہل بن سعد دے حوالے دے نال دوسری حدیث سنی, سیدنا وائل بن حجر دے حوالے دے نال. ہن تیسری حدیث آپ دے سامنے پیش کر رہا, اے مسند احمد ابن حنبل دے اندر جلد نمبر 5 تے حدیث صفحہ نمبر 226 تے. اے حدیث ہے سیدنا قبیصہ رضی اللہ تعالی عنہ دے کولو, عن قبیصہ ابن حلب عن ابی. قبیصہ تابعی نے, انہ دے باپ اصحابی نے, حلب رضی اللہ تعالی عنہ انہ دا نام سی, اپنے والد مکرم دے کولو بیان کر دینے کہ میرے ابا جی نے سانو جدو نماز سکھائی, انہیں کیا میں اپنی آنکھاں دے نال رأیت رسول اللہ دے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم نو دیکھیا, ینصرف عن یمینہ وعن یسارہ, جس ویلے آپ نماز پڑھا کے فارغ ہوندے سلام پھیر دے مقتدیاں والا منہ کریا کر دے سن, میں دیکھیا آپ پھر جایا کر دے سن, کدے سجے پاسیوں دی پھر جاندے منہ کر لیندے, کدے کھبے پاسیوں دے گھم کے منہ کر لیندے. امام دے واسطے ضروری ہے کہ مقتدیاں والوں منہ کر لے, مگر ادھروں انج ہو کے آ جائے یا ادھروں دی اس طرح ہو کے آ جائے, دونوں ہی ثابت نے رسول اللہ دا طریقہ. اے میں دیکھیا. دوسری بات فرماندے نے وَرَأَيْتُهُ يَضَعُ هَذِهِ عَلَى صَدْرِهِ, دوسری بات میں سونے پیغمبر نو دیکھیا کہ آپ اپنے ہاتھ اپنے سینے دے اتے رکھ دے سن. رأیتو میں دیکھیا یضع ہادیہ, اے ہتھانو آپ رکھ دے سن علی صدریہ سینے دے اوپر. وصف یحیی الیمنی علی الیسری, اگے انہ دے قبیصہ دے شاگرد, تابعین دے شاگرد, تبع تابعین, امام یحییٰ بن معین بیان کر دینے
کہندے نے وصف یحییٰ انہوں نے اپنے شاگردانوں کر کے دسیا کہندا دساں کس طرح سی جی دسو استاد صاحب محدث کبیر کہندے نے اے ویکھو اے سجا ہاتھ الیمنا علی الیسرا کھبے دے اوپر رکھنا ہے فوق المفصل فرمایا پیڑ تو اتے رگ تو اوپر فرمایا بڑیاں جنوں کہندے نے اشا رگ جنوں کہندے نے جڑی جا کے پھیپھڑیاں نو ٹچ کر دی ہے لفظ نو جڑی ٹچ کر دی ہے بڑی ناڑ سپرنگ ورگی وہ دے تو فرمایا اتے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا اے طریقہ ہے اس حدیث نو مسند احمد ابن حنبل نے بھی بیان کیتا ابن حجر اسقلانی رحمت اللہ علیہ نے فتح الباری دے اندر بیان کر کے صحیح کیا ابن سید الناس نے شرح ترمذی دے اندر بیان کر کے صحیح کیا علامہ نیموی حنفی نے آثار السنن دے اندر بیان کر کے انہوں صحیح کیا محدث مبارک پوری نے تحفۃ الاحوذی شرح جامع ترمذی دے اندر انہوں نقل کر کے کیا روات ھذا الحدیث کلہم ثقات و اسنادہ متصل اس روایت دے سارے بیان کرنے والے راوی اعلیٰ درجے دے محدث نے ثقہ نے اور نال فرماندے نے یہ سند متصل ہے یعنی منقطع بھی نہیں بالکل سونے دی لڑی ہے سچے موتیاں دی لڑی ہے یہ حدیث تیسرے نمبر دے ہوتے میں آپ حضرات دے سامنے گوش گزار کی تھی آئیے ہن چوتھی حدیث میں آپ حضرات دے سامنے سنن الکبریٰ بہقی دے حوالے دے نال بیان کر رہے ہیں دوسری جلد صفحہ 30 مجمع الزوائد دے اندر بھی موجود ہے دوسری جلد 124 صفحہ اور طبرانی کبیر دے اندر بھی موجود ہے 22ویں جلد صفحہ 50 دے ہوتے اے حدیث دے راوی محترم نے جناب وائل بن حجر او ہوئی صحابی دوسرے مقام دے ہوتے نہ درس دیتا کہہ لو جمعہ پڑھایا تے اوتھے بھی یہ طریقہ بیان کیتا جتھے جاندے سن اللہ دے نبی دیاں سنتاں دے پرچارک بندے سن اور سنتاں دی عمل دی دعوت دیندے سن عمل بالسنہ عمل بالقرآن عمل بالحدیث بس دو ہی سن صحابہ دے طریقے یا قرآن دس دے یا حدیث پیش کر دے اے ہوئی انشاءاللہ اج کل اسی یہ بطیرہ طریقہ اختیار کیتا ہے تاکہ اللہ تعالیٰ سانو بھی صحابہ دی لڑی دی اندر پرو دے وے اس لائن دی اندر لگا دے وے اس پیاری مقدس اسماء گرامی دی فارس دے اندر تھلے کر کے ساڈا بھی نام لکھ دے وے بھائیو جناب وائل بن حجر رضی اللہ تعالی عنہ 5ویں حدیث کہندے نے حضرت رسول اللہ اتھے گیا سی صلیت مع رسول اللہ میں رسول اللہ صلی اللہ علیہ وسلم دینا نماز پڑھی اتھے بیان کر دینے حضرت رسول اللہ میں اللہ دے پیارے پیغمبر دی خدمت دی اندر حاضر ہویا ہین نہض الی المسجد پیارے پیغمبر دے کول اسی بیٹھے رہے باتاں کر دے رہے دین سکھ دے رہے آپ علیہ السلام سانو پڑھان دے رہے سکھان دے رہے او دے بعد اذان ہوئی ہین نہض الی المسجد پیارے پیغمبر مسجد دی طرف اٹھے فدخل المحراب سونے پیغمبر دا دروازہ محراب والوں کھلدا سی اللہ دے پیارے پیغمبر داخل ہوئے محراب ثم رفع یدیہ جدو نماز پڑھائی سونے پیغمبر نے دونے ہاتھ اٹھائے دوما ہتھانو اٹھا یعنی رفع الیدین کیتا رفع یدیہ بالتکبیر تکبیر تحریمہ دینال آپ علیہ السلام نے ہتھانو اٹھایا ثم وضع یمینہ پھر آپ علیہ السلام نے اپنے سجے ہاتھ نو رکھیا علی یسراہ پیارے پیغمبر نے اپنے کھبے ہاتھ دے اتے سجا ہاتھ رکھیا نال فرمان دے نے علی صدری ہی سونے نے اپنے سینے دے اتے ہاتھانو بنیا بھائیو حوالہ میں دس چکیا سنن الکبریٰ بہقی مجمع الزوائد طبرانی کبیر یہ تین احادیث دی کتاباں دی اندر شروحات نے بہت سارے نے بیان کیتا ہے اور ہزاراں کتب محدثین نے جڑیاں پھر نماز دے موضوع دے ہوتے لکھیاں او دے اندر بھی انہوں دہرایا انہاں دا شمار اللہ دے سوا کوئی نہیں جانتا یہ تو بھی پتہ چلیا جناب وائل بن حجر رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے کہ دایاں ہاتھ بائیں دے اتے رکھیا اور سینے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے بنیا آئیے چھٹی حدیث ٹائم تھوڑا ہے چھٹی حدیث اخرج ابن ابی شیبہ مصنف ابن ابی شیبہ نے انہوں بیان کیتا ہے اور اے حدیث
فتح القدیر دے اندر بھی موجود ہے، تفسیر فتح القدیر دے اندر امام شوکانی رحمت اللہ علیہ دی اے تفسیر ہے، اے دے اندر بھی ویرو موجود ہے، اور اے حدیث تفسیر در منصور دے اندر بھی موجود ہے، جیڑی سیوطی امام سیوطی رحمت اللہ علیہ نے اور علامہ بدیع الدین راشدی اپنے مقالات دے اندر بھی لے آئے نے۔ اللہ انہاں سارے محدثین دی قبر دے اتے کروڑ کروڑ رحمتہ نازل کرے۔ توجہ، ابن ابی شیبہ دے حوالے دے نال اخرج ابن ابی شیبہ، امام ابن ابی شیبہ بیان کر دینے، والبخاری فی تاریخی، امام بخاری دی کتاب تاریخ کبیر وہ دے اندر امام بخاری نے لے آندہ ہے، وابن جریر، امام ابن جریر نے بھی انہوں اپنی تاریخ دے اندر بیان کیتا ہے، وابن المنذر، امام ابن منذر نے بیان کیتا ہے، وابن ابی حاتم، امام ابن ابی حاتم نے بیان کیتا ہے، والدارقطنی، دارقطنی نے بھی بیان کیتا ہے، والحاکم، اور صاحب مستدرک حاکم بھی بیان کر دینے۔ اے 5-6 محدثین تھے، اے ہو گئے، اور مفسرین جڑے میں بیان کیتے نے 2 در منصور والے امام سیوطی، فتح القدیر والے امام شوکانی، اے گویا 8 محدثین دا میں حوالہ ذکر کیتا ہے جنہ بزرگاں نے اے بیان کیتی ہے حدیث۔ یہ کس طرح ہے؟ توجہ فرمائیے۔ ان علی بن ابی طالب، سیدنا علی بن ابی طالب رضی اللہ تعالی عنہ بیان کر دینے، یہ بھی صحیح سند دے نال جے بیان کر دینے، فی قولہ فصلی لربک وانحر، درس دیتا، بیان کیتا، سمجھایا شاگردان و امام علی، مولا علی نے رضی اللہ تعالی عنہ پڑھایا، سمجھایا۔ کیا سمجھایا؟ الفاظ تے غور فرمانا۔ قرآن دی سورت انا اعطیناک الکوثر پڑھی، انا اعطیناک الکوثر فصلی لربک وانحر، ترجمہ ہے اے میرے محبوب پیغمبر ہم نے آپ کو حوض کوثر عطا کیا ہے، قیامت کا دن ہوگا، اتنا بڑا وہ ماشاءاللہ ایک حوض ہوگا جدا پانی دودھ دے نالوں فرمایا زیادہ سفید، شہد دے نالوں زیادہ مٹھا، سبحان اللہ، اور برف دے نالوں زیادہ ٹھنڈا۔ جدو سوا نیزے تے سورج اگ برسا رہا ہوئے گا، اس ویلے میرے امتی میرے کو پیاس بجھان دے واسطے مارے گرمی دے آن گے، میں انہوں نے ٹھنڈا تے مٹھا دودھ نالوں زیادہ چٹا میں انہوں نے پانی پلاواں گا۔ اللہ دی قسم جن نے ایک گھٹ بھی پی لیا 50,000 سال تک انہوں پیاس ہی نہیں لگے گی۔ اللہ سانو سارے انہوں پینا نصیب فرمائے۔ اے انا اعطیناک الکوثر، اے دے آب خورے، اے دے پیالے جام، یہ نہیں پیو ایک دوسرے دے نال ہی پیائی جان کے پر کے او دا گلاس انہوں نہیں، آسمان دے ستاریاں دے نالوں زیادہ ہونگے۔ فرمایا ابو بکر و عمر میرے نال ہونگے، میں پر کے دی جماں گا ورتائی جان گے۔ سبحان اللہ، اللہ سارے تے رحمت نازل فرمائے تے پینا نصیب فرمائے۔ اگلی آیت ہے فصلی لربک وانحر، اے میرے پیغمبر انا اعطیناک الکوثر، اگے فصلی نماز پڑھ، لے ربی کا اپنے رب دی، وانحر ایک ترجمہ قربانی کر جڑا تسی کرتا ہے۔ سیدنا علی رضی اللہ تعالی عنہ علیہ السلام وہ کی کہندے سن فصلی نماز پڑھ، وانحر دوویں معنی نے، وانحر نہر کرنا، قربان کرنا، قربانی دینا، نہر سینے نو بھی کہندے نے، نہر سینے نو بھی کہندے۔ جناب مولا علی کہندے سن وانحر دا معنی نماز پڑھتے ہاتھ سینے تے بن۔ سیدنا علی کو عام دی بات نہیں کردا، جناب علی مرتضی رضی اللہ تعالی عنہ بیان کردے نے کہ وضع یدہ الیمنی علی، پھر توجہ فرمانا، وضع یدہ الیمنی علی وسط ساعدہ الیسری، جناب علی نے اپنا سجا ہاتھ کھبے ہاتھ دی کلائی دے وچکار بنیا، وسط علی وسط ساعدہ الیسری، اپنے بائیں ہاتھ دی کلائی دے اتے بنیا ہاتھ اس طرح رکھیا نے، ثم وضعہما علی صدرہ، پھر اے ہاتھ اپنے سینے دے اتے رکھے۔ جناب علی رضی اللہ تعالی عنہ نے فرمان لگے اے جے مانا نماز دے اندر نماز پڑھتے ہاتھ سینے تے رکھ۔
ہن جناب ناف تو تھلے میں پھر دہراواں گا کہ کلائی تے ہاتھ بن کے اے ہاتھ آخری پنجا جڑا سجے ہاتھ دا کھبے ہاتھ دی کلائی دے اتے لیا کے تے انہوں ناف تو تھلے کو لجا ہی نہیں سکتا، کسی دے بس چی نہیں کہ اس طرح بننا تو ثابت کر رہا نا میں، یہ آپ دے سامنے میں چھٹی حدیث پیش کیتی ہے، 6ویں حدیث کہ ہاتھ بننا ہے، کلائی تے رکھنا ہے، ٹھیک ہے، ہن تھلے لے آن واسطے ضرورت ہے، نہیں آ سکتا، میرے کو تو نہیں ہوتا، کوئی چیلنج قبول کرے، کوئی خاص طور دے ہوتے جسیم اور پیٹ بڑے والا بھائی وہ کر کے بخائے، بیلٹ بھی پا لوے تد بھی نہیں ہو سکتا، تے جے کرے گا نا کوئی تواڈے ورگا نارمل جسامت دا کرے گا بھی تے کیویں بھائی تسی دسنا ہاتھ کس طرح بنے نے، سجا اتے کہ سجا تھلے دسنا، سجا اوپر سجا اتے تے کھبا تھلے انجی ہے نا، ہاں ہن تسی میں کرنا آپ ذرا توجہ فرمانا، میں ذرا اچھا ہو کے تو دسنا، میں ناف تو تھلے اے میری ناف ہے، ہن میں لیان لگا ماں ہاتھ تھلے، اے توجہ فرمانا، اے لو اے میں ناف تو تھلے بننے نے ہاتھ، ناف تو تھلے ہاتھ بننے نے تے دسو میرا سجا تھلے آ کے اتے آ تھلے آ زمین والے پاسے نو تھلے آ، سجا کھبا اتے آ سجا تھلے آ، ہن میں کلائی تے لیا ماں چاہواں کہ اے میرا ہاتھ ایتھے آئے کہ آ سکتا ہے، ناف تو تھلے بھی رہن تے اتے بھی آوے، ممکن ہی نہیں، جو فطرت دے خلاف ہے، حقیقت دے خلاف ہے، ناممکنات دے وچوں میں وہ کس طرح ہو سکتا ہے، اللہ رسول دا حکم کے ساڑھے اختیار چی نہیں، لا یکلف اللہ نفسا الا وسعها، اللہ تعالیٰ انسان دی بساط تو ود کے انہوں مکلف نہیں بناندا، پابند نہیں کردا، جنہ کو اختیار ہے انہاں کو اللہ تعالیٰ نے آکھیا، جتھے بے اختیار ہے فرمایا تیرے کو مسجد چاہ کے نماز نہیں پڑھی جاندی گھر ہی پڑھ لا، کھلو کے نہیں پڑھی جاندی بیٹھ کے پڑھ لا، اگر تو بیمار ہے بیٹھ بھی نہیں سکتا لیٹ کے پڑھ لا، کیوں بھی ہے نا، یہ نہیں آکھیا نہیں بچیاں مسیطہ ہی ہونا پینا ہے، اس طرح نماز ہونی نہیں، کھلو کے پڑھنی نہیں، اللہ نے ساری طاقت تو ود کے سانو پابند نہیں فرمایا۔ یہ سیدنا علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہ دے کولوں ہے، اور اے ہوئی اللہ جاندہ جی اللہ دی قسم رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی صحابی آپ دے چچا زاد حبر امت مفسر قرآن سیدنا عبداللہ بن عباس نے بھی یہ ہوئی تفسیر کی تھی، انہوں نے بھی یہ ہوئی حوالے دنال علیحدہ اپنے طور تے قرآن دی تفسیر کی تھی، وہ فرماندے نے فصلی لربک ونحر دا معنی یہ ہے کہ دایاں ہاتھ بائیں ہاتھ دی کلائی دے اتے رکھو، ونحر تے سینے تے انہاں رکھو، ایک گویا کہ 7ویں حدیث ہو گئی۔ جناب الشیخ ابو فوزان کفایت اللہ سنابلی حافظہ اللہ تعالی مشہور عالم دین نے اور محدث عالم دین نے دور حاضر دے، انہوں نے ایک کتاب لکھی ہے انوار البدر فی وضع الیدین علی الصدر، انوار البدر فی وضع الیدین علی الصدر، اس بیان تے کہ سینے تے نماز دی اندر ہاتھ بننے چاہیے دینے تے اے قرآن مجید دے نالوں انہاں دی کتاب زیادہ موٹی ہے، میں ذرا صفحات اے قرآن مجید میرے پاس جڑا ہے اے دا آخری صفحہ نمبر جڑا ہے 492 ہے، 492 تے جناب شیخ کفایت اللہ سنابلی حافظہ اللہ تعالی نے جڑی کتاب لکھی ہے او دے صفحے 750 صفحہ، اے قرآن دے نالو بڑی کتاب سینے تے ہاتھ بنن دے ثبوت ناطقے بند کر دیتے نے انہوں نے، اللہ انہوں تے کروڑا رحمتہ نازل فرمائی، دلائل دے انبار لا دیتے نے۔ میں اگر چاہواں نا اس موضوع دے اتے میں کوئی 2 مہینے لگاتار جمعے پڑھاواں تو شاید پھر بھی احاطہ نہ ہو سکے، انہیں دلائل نے دے اتے، میرے پاس ٹائم تھوڑا ہے اس بنا ہوتے جناب اس کتاب دے صفحہ 593 دے اتے لکھ دینے، پہلے انہوں نے یہ دلائل دیتے جڑے میں دے رہا ہاں، اس طرح دے بہت سارے دیگر دلائل احادیث چو
بحثاں کیتیاں او دے بعد صفحہ 593 دے اتے 53 دے اتے شیخ لکھدے نے کہ ہن میں احناف دے دلائل پیش کرنا، میں وہ دلیلہ زیادہ پیش نہیں کر سکتا ٹائم دے پیش نظر۔ فرماندے نے میں ہن حنفیاں دے دلائل جڑے تحت سرہ ناف تو نیچے ہاتھ بنن دے قائل نے نا، میں ہن انہاں دیاں بیان کرانگا۔ او باب علیحدہ شروع کر دینے تے اللہ دی قسم میں باوضو ممبر تے پاک کلام پڑھ کے کہہ رہا ہے میں جو بیان کیتا ہے اپنی ذمہ داری دے نال کیتا ہے۔ تسی سارے اگر سینے تے ہاتھ بن کے گناہگار ہوو گے تے مصطفیٰ صادق اگے ہوئے گا، کیونکہ انہیں تو انہوں اے رغبت دیتی تے حدیثہ دا نا لے لے کے تو انہوں جے دھوکھا دیتا ہے تے سب تو پہلے مجرم میں تو اڈا اللہ دا رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا جنہ صحابہ دا نا لے رہا انہاں دا، لیکن میں نو اپنی عاقبت دا فکر ہے۔ اس بناؤ تے میں اللہ جان دا جے رب نو اپنے نو سامنے قیامت نو پیشی نو حاضری نو سامنے رکھ کے کہہ رہا کہ میں توڑی خیر خواہی دے نال سچ تو انہوں انشاءاللہ پیش کر رہا۔ شیخ سنابلی رحمت حافظہ اللہ تعالی بیان کر دینے تے ذرا توجہ فرمانا، شروع کتھوں کر دینے حنفیاں دے دلائل، اور میں دی حمایت کرنا دعوے دے نال کہ اگر کسی نو شک ہوئے تے شیخ سنابلی حافظہ اللہ دی بجائے مصطفیٰ صادق کو لا جائے۔ کی لکھ دینے کہندے نے یہ ایک تلخ حقیقت ہے، یہ ایک تلخ کڑوی حقیقت ہے، سچ ہے لیکن ہے کڑوا، لڑے گا بڑا۔ یہ ایک تلخ حقیقت ہے کہ ناف کے نیچے ہاتھ باندھنے کے متعلق، ناف کے نیچے ہاتھ باندھنے کے متعلق احناف کے پاس ایک بھی صریح صحیح مسند حدیث نہیں ہے۔ کہندے احناف دے پاس ایک بھی، میں آگے بھی تو دسنا آئینے کھل جان گے انشاءاللہ، انہاں دا کلام پیش کرانگا اور ذمہ دار میں بھی بناگا نال انشاءاللہ، میں بھی یہ ہوئی کہہ رہا ایک بھی احناف کے پاس ناف کے نیچے ہاتھ باندھنے کی ایک بھی صریح صحیح اور سند کے ساتھ حدیث موجود نہیں ہے۔ 3 شرطاں لائیاں نے، جے کو حدیث ہے کہ وہ دی سند کوئی نہیں ہے، ہی نہیں سند کنے بیان کی تھی وہ دے باپ دادے دا ہے جنہوں جدے باپ دا ہی نہیں پتا، بیان کرنے والے دی خبر نہیں، اگر بیان کیتا ہے وہ صحیح نہیں، اگر کوئی لئیے وہ صراحت نہیں وہ دے اندر موجود۔ 3 شرطاں اگے کی لکھ دینے فرمان دینے نہ صحیح، یہ دے بعد نہ صحیح ہے اس تو بھی زیادہ تلک گولی ہے، کڑوی گولی، نہ صحیح حدیث موجود ہے حنفیاں دے کول، نہ ضعیف حدیث موجود ہے حنفیاں دے کول، نہ کوئی موضوع من گھڑت حدیث موجود ہے جھوٹی حنفیاں دے کول۔ فرمان دینے وہ دے بعد بلکہ ماضی کے کسی بھی بڑے سے بڑے کذاب وضاع جنہوں محدثی نے کہا نا کہ حدیثہ آپ کٹدا ہوندا سی بے ایمان ایڈا ہے کہ اللہ دے نبی تے جھوٹ بولدا سی، حدیثہ بنا بنا کے عبارتاں کہندا سی اللہ دے رسول نے، اللہ انہوں کہندے نے کذاب وضاع۔ فرماندے نے بلکہ ماضی کے پیچھے موجودہ نہیں، فرق یاد رکھ لیں، ماضی کے کسی بڑے سے بڑے کذاب وضاع نے بھی ایسی کوئی مسند روایت نہیں گڑی۔ بڑے بڑے بے ایمانہ دے ٹولے آئے نے، محدثین نے انہوں نے آپریشن کر کر کے سٹے نے، لیکن اے کم سینے ناف تو نیچے ہاتھ بنن دی کسے نے جھوٹی روایت بھی نہیں کڑی، کسے بے ایمان تو بے ایمان کذاب تو کذاب نے بھی یہ نہیں جرت کی تھی، بس اللہ نے نہیں توفیق دیتی۔ ہاں ہن میں کہنا یہ اگے میری عبارت شروع ہونے لگی ہے، ہن میں کہنا کہ ہن دور حاضر دے پاکستان دے، دور حاضر دے پاکستان دے کنے محدث نے جنہاں حدیثاں لکھیاں؟ ایک بھی نہیں، ایک بھی محدث نہیں
جنہیں حدیث دی کتاب لکھی ہوئے جویں بخاری ہے، مسلم ہے، ابو داود ہے، ترمذی ہے، نسائی ہے، ابن ماجہ ہے، صحیح ابی عوانہ ہے، صحیح ابن خزیمہ ہے وغیرہ وغیرہ، ابن حبان ہے، سنن الکبریٰ بیہقی ہے، جنہ ساریاں کتاباں دا میں ذکر کر رہا ہاں، حوالے دے دے کے چل رہا ہاں، اتھے کوئی ایک بھی محدث پاکستان چ نہیں جی ہویا۔ یہ ہن محدث جمے نے جڑے ہوائی محدث نے، جنہ دے کوئی پیر پور نہیں، سمجھو خبیث لوگ جمے، اللہ معاف کرے۔ پاکستان دے اندر جنہ نے ایک کام کر کے دکھایا ہے، ایک کام سب تو پہلے مصنف ابن ابی شیبہ حدیث دی کتاب ہے، او دے اندر حدیث ہے میں پیش کرنا۔ وہ کتاب کراچی والیاں نے ادارۃ القرآن والعلوم الاسلامیہ نام دا ایک مکتبہ ہے، انہیں چھاپی ہے، حنفی دیوبندی جی یاد رکھ لو، انہوں نے چھاپی ہے، انہوں نے ایک یہ چیرہ دستی کی تھی اپنا لوچ تلیا پنجابی دے اندر، انہوں نے حدیث تحت سرہ دے لفظ او دے وچ آپ داخل کرتے بئی مانی کر کے صرف اپنے مسلک نو جڑا تحفظ دین دے واسطے۔ میں اللہ دی قسم تو پتہ ہے 40 سال ہو گئے نے تہاڈی خدمت کر دیا تھے، میں کدے کوئی جارحانہ گفتگو نہیں کرتا، اج بھی نہیں کر رہا انشاءاللہ، لیکن یہ سچ جڑا ہے وہ تے تلخ حقیقت میں پہلے کیا ہے، شیخ سرابلی کہنے تلخ حقیقت ہے، وہ تے برداشت کرنا پڑے گا۔ میری اگر کوئی سخت بات دے اتے ناراض ہوندے جے تو اس تو بہت آؤ دے اتے ناراض ہوو جنہیں محمد رسول اللہ تے جھوٹ بولیا ہے، آپ دی حدیث بدلی ہے چھاپن لگیا، وہ بڑا مجرم ہے، اور نہ تیرا سکا نہ میرا سکا نہ امت دا سکا، نہ اللہ رسول دے نہ کون پیار اور ہے دخل۔ اتھوں پھر لے کے ملتان بورڈ گیٹ دیا ایک مکتبہ طیب اکیڈمی، انہیں دوسرے نمبر تے او دی کاپی کر کے بے ایمانی کیتی ہے، حدیث دے وچ ٹکڑا فٹ کر دیتا۔ تیسرے نمبر دے اتے مکتبہ امدادیہ ملتان، بہت ساریاں حدیث دیاں کتاباں دیاں چھپیاں ساڑھے مدارس دے اندر بھی پڑھائیاں جاندیاں نے، انہاں چھاپیاں نے، مکتبہ امدادیہ ملتان تیسرے نمبر دے اتے انہوں اے بے ایمانی دا شرف حاصل ہویا ہے، انہیں ایک کم کیتا ہے، ایک کالی نیکی انہیں کمائی ہے۔ مصنف ابن ابی شیبہ دی حدیث کیا ہے یہ تو سن چکے، ایک بھی حدیث نہ صریح نہ صحیح نہ سند دے نال ایک بھی حدیث نہیں آگی، نہ صحیح نہ ضعیف نہ موضوع کہندے من گھڑت۔ مصنف ابن ابی شیبہ حدیث دی کتاب ہے، او دی اندر روایت کیڑی ہے جی اندر ہیرا پھیری کی تھی، کہندے نے حدثنا وکیع عن موسیٰ بن عمیر عن علقمۃ بن وائل بن حجر عن ابیہ قال رأیت رسول اللہ صلی اللہ علیہ وسلم، وائل بن حجر دی حدیث او رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے کولو کہندے میں دیکھیا نبی پاک نو، یہ تسی سن چکے جے 2 دفعہ حدیث وائل بن حجر دی، وہ مصنف ابن ابی شیبہ چ بھی آئی ہے، وہ دیگر کتب دے اندر بھی آئی ہے۔ مصنف ابن ابی شیبہ دے اندر ہیرا پھیری کی تھی، لکھیا وضع یمینہ علی شمالہ فی الصلاۃ، حدیث دے الفاظ یہ تو تک نے کہ آپ نے اپنا سجا ہاتھ کھبے دے اتے رکھیا نماز دے اندر، بس دایاں ہاتھ بائیں تے رکھیا نماز دے اندر، اگے اضافہ کر دیتا تحت سرہ، ناف تو نیچے، اے وعدہ کیتا ہے، حدیث دے آخر تے اے فٹنگ کر دی۔ اور یہ لوگ بڑے ظالم نے بھائیو، اللہ تعالیٰ انہاں دے جبے تے انہاں دیاں دستاراں تے انہاں دیاں جناب گدیاں تے انہاں دیاں بیعتاں تے پیری مریدی وہ ایک پاسے، مگر انہاں نے بہت ظلم کیتا، پاکستانیاں نے بڑا ظلم کیتا۔ انہاں نے ابو داود دے اندر تراویحاں دی روایت بدلی، 8 تو 20 بنائیاں، وہ بھی بے ایمانی کی تھی۔ انہاں نے مسند حمیدی دے اندر رفع الیدین دی حدیث بدلی، اتھے بھی ہیرا پھیری کیتی عبداللہ بن عمر دی حدیث دے اندر، اتھے بھی ذلیل اللہ نے انہوں کیتا، وہ تفصیل علیحدہ کہ ذلت کیویں ہوئی اور واقعی بڑی ہوئی۔ چھاپن لگے نا کہندے نے دروغ گو راہ حافظہ نے نباشد، جھوٹے دا حافظہ نہیں ہوندا، اللہ نے انہاں دی مت مار دی۔ او دے وچ حدیث اگے بیان کرن دے نے اضافہ ہیرا پھیری اور رفع الیدین دی حدیث ہے، تے پیچھے انہاں کولوں راوی چھٹ گیا، چھاپن لگیا، راوی حذف ہو گیا پرنٹنگ دے وچوں، اتھے پھڑ لیا اگلیاں نے کہا کی پیش کرنا ہے پیش کرنا، پہلی تے گل حدیث دے لفظ ہی نہیں آ گئے، دوجی گل دی سند ہی پوری نہیں آ گئی، پھر پریشان ہو گئے، سر پھڑ لیا۔
کہندے اچھا اگلی واری کسر کڈاں گے، اگلی واری ہویا ہن کمپیوٹر آئی سی، اگلی واری ہاتھ نہ لکھ کے وچ نام باڑ دیتا، پھر پھڑے گئے، پھر پھڑے گئے۔ تو اس طرح بھائی بہت سارے، اور پھر صحیح ابھی آوانہ دی اندر بھی ہیرا پھیری کیتی، رفع الیدین دی حدیث دے اندر، تو بہت ساریاں انہاں دیاں محنتاں نے، ہاں اللہ تعالیٰ انہاں نو بدلہ دے گا جیسا بھی دے گا۔ تو ایتھے انہاں نے ایک ہیرا پھیری۔ علامہ ابو الحسن سندھی، علامہ ابو الحسن سندھی حنفی عالم دین، بڑے نیک آدمی، بہت محدث آدمی، بہت عالم آدمی، صحاح ستہ بخاری مسلم ابو داؤد نسائی ترمذی ابن ماجہ مسند احمد ابن حنبل او دے اتے انہاں دے عربی چ حاشیے اور شرح لکھیاں نے انہاں نے جڑیاں اج تک حنفی چھاپ رہے نے، حاشیے لکھے نے، اتنا بڑا محدث علامہ سندھی دے نام تے معروف۔ اللہ اکبر، حدیث تے عمل کردے نے، رفع الیدین کردے نے، سینے تے ہاتھ باندھے نے، رفع الیدین نماز کردے نے، سینے تے ہاتھ باندھے نے، حدیثاں انیاں پڑھیاں، انہیں دلائل ملے، وہ آپ عمل بالحدیث شروع کر دیتا، یعنی احادیث تے عمل شروع کر دیتا۔ انہاں دا مد مقابل سی متعصب حنفی عالم دین ابو طیب سندھی، ایکو علاقہ سی، سندھ دا علاقہ تہاڈا، وہ انہاں نو نا جی حنفیت دا دور سی پرانا، پاکستان ہندوستان بنگلہ دیش افغانستان، یہ حنفیت دا بڑا جمود سی پرانے دور دے اندر، بہت حنفی سن، ہن بھی بہت ہی نے۔ انہیں ابو طیب نے شکایتاں لاؤنیاں، قاضیہ دا نظام ہوندا سی، قاضی صاحب دے کول جا کے، شہر دے قاضی دے کول کہ جی اے حدیث دی خلاف ورزی کردا ہے علامہ سندھی، انہاں نے بلانا قاضی نے، علامہ صاحب نے ایسے دلائل قرآن حدیث دے وچوں دینے کہ قاضی خاموش ہو جانا۔ انہیں کہنا جی پہلے قاضی نے تے آکھیا کہندا اچھا جی حضرت اللہ دے سپر جاؤ، تسی کوئی گل نہیں، تو ٹھیک کر رہا جی، میرے لیے دعا کرنا۔ انہیں نال دعا دی اپیل کی تھی۔ قاضی بدل جاندے سن، اگلے سال دوجا قاضی آیا، انہوں بھی یہ ہوئی، علامہ صاحب نے جا کے انہوں بھی دلائل دینے، انہیں بھی انگشت بدن دا ہو جانا، تو یار اسی کچھ کرنے آ پے تے قرآن حدیث دے دلائل بے انتہا نے۔ انہیں بھی کہنا ٹھیک ہے جاؤ تسی، اور دوجے مولوی نو کہنا یار چھڈ پرا، تو جو کرنا تو کری جا، انہوں کرن دے۔ تیسری واری چوتھی واری ایک بڑا متعصب قاضی آ گیا حنفی، جڑا بڑا ہی خلاف سی، پکا جمود، وہ کہنے لگا مینوں دلیلاں نہیں چاہی دیاں، علامہ ابو الحسن سندھی نو مینوں دلیلاں نہیں چاہی دیاں، مینوں حدیثاں نہ سنا، تینوں حکم دینا وا کہ تو آج تو بعد رفع الیدین نہیں کرنی تے سینے تے ہاتھ نہیں بننے، وگرنہ جیل جائیں گا۔ علامہ سندھی فرمان لگے لا افعل ذالک، یہ تو نہیں ہو سکتا کہ میں اللہ دے نبی دیاں سنتاں چھڑ دیاں تیرے کہن دے ہوتے۔ انہوں نے کہا اچھا، آرڈر کر دیتا جیل چ، تنگ کوٹھڑی دے اندر۔ علامہ بدیع الدین راشدی رحمت اللہ تعالی علیہ لکھ دے نے کہ انی تنگ کوٹھڑی سی کہ اپنے پیرانوں بھی دیکھنا چاہتے نظر نہیں سی آندے، اوتھے ہی پیشاب، اوتھے ہی پخانہ، اوتھے ہی روٹی، کھلوتے بہ نہیں سکتے، لمے نہیں پہ سکتے، 6 دن جیل دی اندر رہ۔ لوگو حدیث رسول دی قدر پوچھنی ہے، عمل بالحدیث دی اہمیت جاننی ہے، تے انہاں لوگاں دے کولوں پوچھو۔ 6 دن جیل دی اندر ٹوٹ مرے، برا حال، ساڈے کولوں بیٹھا نہیں جاندا، لمے کہوں 6 دن پہ رہو ہاں دن رات، لمے لیٹیا نہیں جاندا، پیشاب بھی ہوتے، پخانہ بھی ہوتے، کھلو کے کرے گا۔ اتنے متعصب لوگ انہاں دے شاگرد، انہاں دے مریدین گئے، انہاں نے جا کے عرض کیتا کہ تسی حضرت علامہ صاحب تھوڑی جی نرمی کرو، بادشاہ بڑا پرویزر گئے تے اس سختی تے آیا ہے، تسی نہ وقتی طور تے کہو ٹھیک ہے جی میں نہیں کردا، میں رفع الیدین چھڑ دینا، ہاتھ بھی تھلے بننا گا۔ علامہ سندھی فرمانے لگے لا افعل شیئا لم یصح عندی، جیڑی بات حدیث دی روح نال میرے نزدیک ٹھیک ہی نہیں، صحیح ہی نہیں، میں وہ کم کس طرح کر سکنا، میں نہیں کراں گا۔ ولا اترک شیئا صح عندی من رسول اللہ صلی اللہ علیہ وسلم وحلف علی ذالک، مینوں علم ہے
میں جہالت کرا حدیث چھڈا مینوں اللہ پوچھے گا میں کی جواب دیاں گا؟ اللہ دی قسم میں نہ رفع الیدین چھوڑاں گا نہ سینے تے ہاتھ بننے چھوڑاں گا، قسم اٹھا لی۔ وہ معتقدین بیچارے نمازی انہاں دے جڑے سن تواڈے ارگے محبت کرنا لے وہ بڑے پریشان ہوئے بھی حضرت نے قسم اٹھا لی، تکلیف بھی اینی، سختی اینی، آ گئے حضرت نہیں مان دے۔ قاضی دے کول وفد گئے بن کے، قاضی نو جا کے منت اللہ کیتا یار انہوں معاف کر دے، انہوں چھڑ دے، وہ بیچارہ 6 دن ہو گئے نے، ہفتہ ہون والا سخت تکلیف دے اندر ہے، اسی تواڈی منت کرنے ہیں تسی انہوں معاف کر دیو۔ قاضی کہنے لگا اللہ دی قسم میں انہوں چھڑاں گا نہیں، وہ دی لاش ہی باہر نکلے گی، انہیں بھی قسم چک لئی، پریشان ہو گئے، دوویں اڑے نے، وہ کہندا میں چھوڑنا نہیں اس سنت عمل کرنے والے عالم دین نو، یہ کہندے نے میں سنت رسول نو چھوڑنا نہیں، پریشان ہو گئے، آئے واپس، پھر گئے جا کے استاد نو رو کے منت اللہ کیتا، اور سیانے بندے لے کے گئے سمجھان والے، انہوں نے کہا تسی مہربانی کرو انہوں ایک باری کہہ دیو، بعد اس قاضی یا دے نمائندیاں دے سامنے تسی نہ کرنا رفع الیدین یا سینے تے ہاتھ، اندر جدو نفل پڑھو کر لیا کرنا، جدو کتے مرکزی مسجد جاؤ پھر نہ کرنا، ایک باری تواڈی مہربانی ہے، ایک باری کہنے لگے نا۔ انہوں نے کہا کہ رازداری دے اتنے اتفاق ہویا کہ کپڑا بکل مار لیا کرنا، ایتھے کی تے ایتھے کی، پھر تواڈا کوئی ویکھے گا نہیں، تسی کری جاؤ، رفع الیدین بھی اندر ہی کر لینا کرنا تے لوگاں نہ پتہ لگے۔ امام صاحب یہ گل من گئے، یہ نہیں ابتلاء علماء دے ہوتے، اللہ دی قسم اسی تے انہاں دے پیران دی خاک برابر بھی نہیں، اللہ انہوں نے بہتر بدلہ نصیب فرمائے، من گئے جا کے لکھتا ریٹن جی ٹھیک ہے جی جی میں تسی کہندے ہو، انہیں رہائی کر دیتی۔ امام صاحب بکل مار کے موٹے کپڑے دی تے نماز پڑھ دے رہے سنت دے مطابق، کتنا ہی دیر پڑھی اللہ عالم، 6 مہینے گزرے یا 4 مہینے گزرے، اللہ اکبر۔ مسجد دے اندر امام ابو الحسن علامہ سندھی کبیر بہت بڑے محدث عربی دے اندر ہر حدیث دا حاشیہ لکھن والے، انہوں نے نماز دے دوران کسی نے آ کے آکھیا علامہ صاحب قاضی مر گیا بے ایمان، جن نے تو انہوں سزا دیتی وہ خبیث مر گیا، وہ دی موت واقع ہو گئی۔ امام صاحب نے انج کر کے لا کے چادر پرا ماری، کہنے لگے اللہ تیرا شکر ہے میں ہن سرعام تیرے نبی دی سنت عمل کراں گا، نماز دے دوران ہی کھیس لا کے پرا سٹ دیتا، اللہ اکبر۔ پھر انہوں نے کتاب لکھی فتح الغفور، میرے پاس موجود ہے، فتح الغفور فی وضع الیدین علی الصدور، کہ سینے تے ہاتھ بنن دے دلائل، انہیں دلائل اللہ دی قسم دیتے، انہیں دلائل دیتے کہ او دے اندر ہر حدیث دا احاطہ کیتا، اشارے کر دے جاندے، حوالے دے جاندے، کہندے ہو سینکڑوں احادیث رفع الیدین دیاں اور سینکڑوں احادیث سینے تے ہاتھ بنن دیاں، سینکڑوں کتاباں دے اندر موجود، کون کہندا کہ یہ ثابت نہیں؟ انہوں نے پھر دلائل دے نال کتاب لکھ کے بہترین انداز دے نال اللہ پاک دے کولوں دعا